لنگی جا سواری کولو دائیاں نے بلایا اوروں سے سنا تم نے، اوروں سے کہا تم نے، کاش ہم سے بھی سنا ہوتا، ہم سے بھی کہا ہوتا۔ اللہ لالا لنگی جا سواری کولو دائیاں نے بلایا نی دس نی حلیمہ تو شان کتھوں پایا ہے؟ سواری اگلی ہے، اما سعدیہ کی کہنیاں سواری اگلی ہے پر سوار میں وٹایا ہے، میرا رب نے نصیبہ چمکایا ہے۔ اللہ لالا سانو دس نی حلیمہ رل کہن ساریاں نی تو کتھوں شانہ پائیاں گلہ پوچھن ساریاں نی کیڑا لال اج ساتوں چھپائی جانی ہے، کیڑی دنیا دی دولت کمائی جانی ہے۔ اللہ علامہ سعدیہ کی کہنیاں نے تساں کیتا نہ پسند یتیم جان کے نی تساں کیتا نہ پسند یتیم جان کے اساں چک لیا جگ تو حسین جان کے، اساں چک لیا جگ تو حسین جان کے، او چل آمینہ دا سینے نال لائی جانیا تائیوں انتے سواری نو تڑائی جانیا۔ اللہ لالا حضرات گرامی توجہ کر دیا جانا، جاریاں نے بیٹی شیمہ انتظار پہ کر دیے، صدقے جاواں امی نہیں آئی ابو نہیں آئے، جو ماں نو آندیا ویکھیا ابا جان نو آندیا ویکھیا تے دوڑا لا دتیاں، دوڑی دوڑی آئی لہانی امی مکیوں کیڑا ویر لے کے آئی ہیں۔ سبحان اللہ سبحان اللہ۔ اما حلیمہ کہنی ہے بیٹی آرام نال پکڑی پیار نال پکڑی، میں ایڈا سونا تیرے واسطے مکیوں ویر لے کے آئی ہاں جدے ورگا پوری کائنات اندر نظر نہیں آئے گا۔ اللہ لالا پیار نال سینے لایا محبتاں کیتیاں نے جویں بہناں بھراواں نال پیار کر دیاں۔ او مسلمانوں توجہ فرماؤ، میرے پاک نبی دا بچپن کتنا اعلیٰ ہے، میرے نبی دا بچپن کتنا پیارا، میرے نبی دا بچپن کتنا سہانا۔ سبحان اللہ سبحان اللہ۔ ایک چھوٹا جا کتابچہ نبی پاک دی سیرت لکھیا گیا، میں پڑھ رہا سا، غالباً مولانا عبدالمجید سودروی جنہ دے بیٹے آج امریکہ اندر تبلیغ کر رہے ہیں، انہوں نے کتابچہ لکھیا ایک دن رضائی پین دودھ دی پین شیمہ کھڑان واسطے کتے دور لے گیاں، کسے پتھر دی اوڑ دے سائے دے پیچھے بیٹھ کے پین پرا کھیر رہے نے، اما حلیمہ لب رہیاں نے تلاش کر رہیاں نے، ادھر گئیاں ادھر گئیاں، شیمہ نظر نہیں آئی، بیٹا محمد نظر نہیں آئے، تلاش کر رہیاں نے، تلاش کر دیا اس مقام تے پہنچیاں جتھے بہن بھائی بیٹھے نے، آ کے شیمہ نو ناراض ہوئی، بیٹی اتنی دور نہ لے کے آیا کر، تینوں نہیں پتا ہے دی اماں آمنہ نے مینوں کنیاں تقیدہ کیتیاں نے کہ میرے شہزادے دا خیال رکھی، اینو دور نہ جان دیں، اینو بھکھیا نہ رہن دیں، اینو پیاسیا نہ رہن دیں، اے دے سر تے باپ نہیں، اینو ابو دی یاد نہ پتر تو اینی دور لے کے آگئی، تینوں پتا توپے کہنے لگی امی کیڑی توپ دی گل کرنی ہے، یہ میرا ویر ایڈا کرم والا ہی، میں کئی بار توپے بھی لے کے آواں تے آسمان دیاں بدلیاں آ کے میرے ویر دے سر تے چھا کر دے دوں، اے میرا ویر محمد اتنا شان والا ہے، میں توپے بھی لے کے آ جاواں تے آسمان دیاں بدلیاں میرے ویر محمد تے چھا کر دیں۔ حضرات گرامی اتنی شان والا کیوں؟ مالک کائنات نے فرمایا الم یجدک یتیما فآویٰ، الم یجدک یتیما فآویٰ، اے میرے پاک نبی تسی یتیم سو میں سہارے عطا فرمائے، تسی یتیم سو میں سائے عطا فرمائے، تسی یتیم سو میں رحمت دے سائے عطا فرمائے۔ اللہ اللہ حضرات گرامی 4 یا 5 سال میرے نبی نے بی بی حلیمہ سعدیہ دے گھر گزارے، میرے پاک نبی چلنے پھرنے دے قابل، اللہ اللہ نبی پاک چلنے پھرنے دے قابل۔ حضرات گرامی ایک دن کہنے لگے امی جی میری بہن شیمہ بکریاں چران جاندی ہے، میرا رضائی ویر بکریاں چران جاندہ ہے، میرا بھی جی کردہ میں بکریاں چران جاواں۔ آپ نے بی بی حلیمہ نے فرمایا نہ بیٹا میں تینوں دور نہیں جان دینا، میں تینوں باہر نہیں جان دینا، نہیں امی جان میرا جی کردہ ہے۔ اپنی بیٹی شیمہ نو بلا کے فرمایا میں چھوٹی جی چھڑی دے دینی ہاں، اللہ اللہ جی میرا شہزادہ ضد کردہ ہے انہوں لے جا باہر بکریاں چران، پر دور نہ جائیں، وادی اندر نہ جائیں، پہاڑاں تے نہ جائیں، انہوں کار دے قریب کما کے لے آ تاکہ میرے محمد دا دل خوش ہو جائے۔
मेरे मुहम्मद दा दिल राजी हो जाए। छोटी जी छड़ी मेरे पाक नबी दे मासूम अंदर बीबी हलीमा ने दी है। जो थोड़ा जा दूर गए ना आसमान तो फरिश्ते आए, आसमान तो फरिश्ते ने आके नबी पाक नूं लिटाया है। आप दा कल्ब अतर निकालिया, जमजम दे नाल धो के फिर दोबारा बंद कीता है। बच्चियां ने रौला पाया, अम्मी जी साडे मक्की वीर ते हमला हो गया। बीबी हलीमा दौड़ियां आईयां, आके वेखिया मेरे पाक नबी खम दी तस्वीर बने, बड़े नडाल खड़े ने। अल्लाह अल्लाह अल्लाह। बीबी ने आके सीने ला लिया, आके कहन लगी बेटा की होया है? अम्मा जी तो आने वाले आए लंगी जा सवारी को। आज एक दिन ना मेरी मोहब्बत ने जोश मारिया, हजूर दे आन दे आए लंगी जा सवारी